اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ نیک اولاد صدقہ جاریہ ہوندی ہے۔ ماشاءاللہ ساڈے شیخ عبداللہ وحید مدنی صاحب اور ساڈے مسلک دے ترجمان حضرت مولانا عبدالغنی محمدی صاحب تشریف فرما نے، اور میں زیادہ دیر تواڈے چوتے اور انہاں دے درمیان حائل نہیں رہنا چاہتا، اور آخر تے ساڈا ببر شیر جنہوں تسی سنن واسطے بیٹھے ہو، ساڈا مہمان جڑے دوروں سفر کر کے آئے، میری مراد قاری القرآن حضرت مولانا حفظ الرحمان بلوچ صاحب ماشاءاللہ وہ بھی تشریف فرما نے۔ مکے مدینے چوں فرمائش آئی ہے کہ شان سناؤ مکے تے مدینے دی، تہاڈا کوئی ذائقہ بدلی ہے؟ وہ بدلی ہے؟ اونچی ساری آکھو سبحان اللہ۔ جڑا مکے مدینے جانا چاہتا ہے ہاتھ چوک کے آکھے سبحان اللہ۔ حالے نہیں آواز آئی، اونچی ساری آکھو سبحان اللہ۔ حجر اسود تو کسے سوال کیتم، تیرا رنگ کیوں ایڈا کالا ہے، تیرے اندر کیڑی خوبی ہے، تینوں گھر کوئی چومن والا ہے۔ تے حجر اسود نے موڑ جواب دیتا، میری شان تے سب تو بالا ہے، او مینوں ساری دنیا تا چم دی، مینوں چم گیا کملی والا ہے۔ تے پھر میں کیوں نہ کہہ دیاں جدی فرمائش آئیے، میرے بھائی سیٹھ کاشف مبارک صاحب سن دے نے پہن، اللہ پاک جنے جڑے بار نے، اللہ پاک غیب دے وچوں مدد فرمائے۔ مکے تے مدینے جاواں دل بڑا کردا اے، مکے تے مدینے جاواں دل بڑا کردا اے، سینے وچ ٹھنڈ پاواں دل بڑا کردا اے، مکے تے مدینے جاواں۔ پاس بنوا کے ساری دنیا پئی جاندی ہے، پتہ نہیں مینوں کانوں دیر ہوندی جاندی ہے۔ پاس بنوا کے ساری دنیا پئی جاندی ہے جی، پاس بنوا کے ساری دنیا پئی جاندی ہے، پتہ نہیں مینوں کانوں دیر ہوندی جاندی ہے۔ جاواں گا میں نال جاواں دل بڑا کردا اے، جاواں گا میں نال جاواں دل بڑا کردا اے، سینے وچ ٹھنڈ پاواں دل بڑا کردا اے، مکے تے مدینے جاواں دل بڑا کردا اے، مکے تے مدینے جاواں دل بڑا کردا اے، سینے وچ ٹھنڈ پاواں دل بڑا کردا اے، مکے تے مدینے جاواں۔ اور چھیتی چھیتی مکہ تے مدینہ وکھا دے اللہ، سونے دے روزے دا دیدار کرا دے اللہ، پیارا پیارا مکہ تے مدینہ وکھا دے اللہ، سونا سونا مکہ تے مدینہ وکھا دے اللہ، سونے دے روزے دا دیدار
کرا دے اللہ سارے منگ لو دعا دل بڑا کر دائے محمدی منگ دا دعا دل بڑا کر دائے سینے وچ ٹھنڈ پاوا دل بڑا کر دائے مکے تے مدینے جاواں اچھی ساری کہہ دیو ہن تواڈے سامنے ترجمان مسلک اہل حدیث شہزادہ خطابت قاری القرآن فاضل نوجوان حضرت مولانا قاری عبدالغنی محمدی صاحب ذرا نعرہ مارو نعرہ تکبیر نہیں یار ہلے بھی آپ پچھلا بار لائی سا منو لگتا ٹھنڈی ٹھنڈی واہ ہون ڈئی ہے تو تسی ٹھنڈے ہوئے ماشاءاللہ قاری حضرت مولانا عبداللہ نثار علی پگ بنی ہے اچھی ساری آکھو سبحان اللہ حاجی شباز صاحب بڑا پیار کر دے سارے آکھو نعرہ تکبیر ترجمان مسلک حق اہل حدیث حضرت مولانا عبدالغنی محمدی صاحب